اصل چیز یہ علم دا پڑھنا اور علم دا پڑھانا. میں قرآن پاک دی جس آیت نو تلاوت نو کیتا ہے پڑھے ہے، پیغمبر دی بعثت دا مقصد اس دنیا تے آن دا مقصد کی سی؟ کوئی دنیا تے مال و ملال نو کٹھا کرنا نہیں کہ مال و منال کٹھا کرنے واسطے آئے یا جاہو جلال واسطے آئے یا دنیا دا سیم و زر چندہ کٹھا کرنے واسطے آئے یا دنیا دی چودر واسطے آئے. میرے پیغمبر دے آن دا مقصد ایک ہی سی کہ یتلو علیہم آیاتہ ویزکیہم، قرآن پڑھ کے انہاں نو میرا محبوب سنائے اور انہاں نو گناہاں تو پاک کرے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، اور انہاں نو قرآن اور حدیث دی تعلیم نہ آراستہ کرے. یعنی کہ نبی علیہ السلام دنیا چاہے انما انا بعثت معلما، آقا فرماتے نے میں دنیا پوری کائنات واسطے پوری امت واسطے معلم بنا کے بھیجا گیا. آپ نے تعلیم دیتی، کتاب تو مراد قرآن ہے، حکمت تو مراد محمد دی حدیث ہے صلی اللہ علیہ وسلم. توجہ میرے والے، میں لمبی چوڑی بات نہیں کرنی، توجہ ہے نا سارے دی ماشاءاللہ. تفسیر کبیر چ امام رازی رحمہ اللہ نے لکھے ہے، اضواء البیان چ مختار احمد شنقیطی رحمت اللہ علیہ نے لکھے ہے، روح المانی چ علامہ علوسی نے لکھے ہے، معارف القرآن چ مفتی شفیع نے لکھے ہے، طبیان القرآن چ مولوی غلام رسول سعیدی نے لکھے ہے، ضیاء القرآن چ پیر کرم شاہ نے لکھے ہے کہ کتاب تو مراد قرآن ہے، حکمت تو مراد محمد دی حدیث ہے صلی اللہ علیہ وسلم. اور پیغمبر نے پوری زندگی نبی نے قرآن اور حدیث پڑھایا ہے. مکے دی یونیورسٹی دے اندر بیت اللہ چ بھی اور مدینے دی یونیورسٹی دے اندر بھی آپ نے اپنے صحابہ نو شاگرداں نو قرآن پڑھایا یا حدیث پڑھائی ہے. تیسری کتاب اس ویلے کائنات چ کوئی نہیں سی. اور اسی شرف نو اسی چیز نو لیندیا ہویا اہل حدیث دے مدارس دیکھو، سیالکوٹ دے ہون، گجرانوالے دے ہون، فیصل آباد ہوئے، مامو کانجن ہوئے، خانپور ہوئے، کوئی بھی ادارہ ہے، پہلے سال تو لگ کے آخر تک اسی قرآن تے حدیث ہی پڑھانے ہیں. پہلے سال نغبت الحدیث، دوجے سال بلوغ المرام دا پہلا حصہ جویں میں پڑھیا، پھر دوسرے سال تیسرے سال بلوغ المرام دا دوجا حصہ نال مشکات شریف، چوتھے سال مشکات دا دوجا حصہ نال نسائی شریف، پھر ابو داؤد ترمذی شریف، پھر اگے مسلم بخاری. پورے 6 سال اللہ دے فضل و دی رحمت نہ اہل حدیث نو اللہ نے شرف دیتا ہے کہ پورے 6 سال حدیث پڑھاندا بھی ہے، حدیث سکھاندا بھی ہے، حدیث سناندا بھی ہے، تے حدیث تے قرآن لوکاں تک پہنچاندا بھی ہے. سبحان اللہ، ماشاءاللہ. باقی جننے مدارس نے حنفیہ سارے مدارس 6 سال تک فقہ پڑھائی جاتی، کوئی حدیث کی کتاب نہیں پڑھاتے، فقہ پڑھائی جاتی. آخری سال صرف حدیث دا دورہ پیندا ہے، یعنی صحیح البخاری دی انہاں تقریب کرانی ہوندی ہے، اس وجہ تو صحیح بخاری دا دورہ پیندا ہے. اس دورے چ بھی کئی طلباء جڑے ذہین نے، سمجھدار نے، فطین نے، وہ اہل حدیث ہو جاتے. میرا یہ دعویٰ ہے، میں خانپور بھی اگلے دن کیا ہے اور بھی کانفرنس آج کیا ہے کہ میں اگر علماء حنفیہ اپنے مدارس سیاستہ شروع کر دیں، اس زمین دی دھرتی تے حنفی رہے ہی کوئی نہ. گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں؟ بولو تو صحیح، کوئی ہوں ہاں کرو یار. میری واری آئی ہے اکئی چپ ہو گئے. میرا یہ دعویٰ ہے کہ زمین دی دھرتی تے اگر علماء حنفیہ قرآن حدیث پڑھانا شروع کر دین، احادیث دیاں کتاباں، کوئی مولوی فقہ دے نیڑے نہ جائے. پیغمبر دے آن دا مقصد فقہ نہیں، کنز قدوری نہیں، ہدایہ وقایا نہیں، کنز الدقائق نہیں، فتاوی عالمگیری نہیں. میرے پیغمبر دے آن دا مقصد کی ہے؟ بولو. حضرت ابراہیم نے 50 سال پہلے جڑی دعا کیتی سی نا نبی دے آن تو 50 سال پہلے، بیت اللہ دے کعبۃ اللہ دا لڑ نپ کے دعاواں اور بھی بڑیاں کیتیاں.
وہ دعا دے وچ بھی کی مقصد ہے؟ فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ اے بیت اللہ بنا دیتا ہے، دعاواں تے ہور بھی بڑیاں کیتیاں۔ مکہ شہر او شہر جدے واسطے خلیل نے دعاواں کیتیاں، مدینہ او شہر ہے جدے واسطے اللہ دے حبیب نے دعاواں کیتیاں۔ دوویں شہر حرمت والے، دوویں شہر عظمت والے، دوویں شہر بڑی فضیلت والے۔ اللہ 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 جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے آن تو پہلے منگن والے خلیل اللہ، منگن والا بھی نبی تے آمین کہن والا بھی نبی، منگن والے خلیل اللہ، آمین کہن والے اسماعیل ذبیح اللہ، جتھے دعا کر دینے او بیت اللہ، جو منگ دینے او محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ رسول بھیج اینا دے وچوں تے اینا دے وال، یتلو علیہم آیاتی کا، اینا نو قرآن پڑھ پڑھ کے سنائے گا، قرآن اینا نو پڑھ پڑھ کے سنائے۔ فرمایا وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، ایک قرآن تے ایک حدیث اینا نو سکھائے۔ وَيُزَكِّيهِمْ اینا دا تزکیہ کرے، اینا نو گناہاں تو پاک کرے۔ سیال کوٹیو پتہ یہ لگدا ہے کہ انسان دا تزکیہ کنز قدوری نہ نہیں ہو سکدا، انسان دا تزکیہ ہدایہ وقایا نہ نہیں ہو سکدا، انسان دا تزکیہ فتاوی عالمگیری نہ نہیں ہو سکدا، انسان دا تزکیہ فقہ حنفی نہ نہیں ہو سکدا، فقہ شافی تے مالکی نہ نہیں ہو سکدا۔ انسان دا تزکیہ ہو سکدا ہے یا رب دے قرآن نہ ہو سکدا ہے یا محمد دے سچے فرمان نہ ہو سکتا ہے۔ ذرا غور کیجئے میرے پیغمبر، انکا انت العزیز الحکیم۔ ہن عزیز الحکیم کون ہے؟ قرآن کو لو پتا کریے، یسبح للہ ما فی السماوات و ما فی الارض ارض الملک القدوس العزیز الحکیم۔ کیوں جی بول دے نہیں؟ مالک القدوس العزیز الحکیم۔ ہن عزیز الحکیم کون ہے؟ هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ قرآن دا ایک اور مقام سن لو تاکہ مسئلہ مزید واضح ہو جائے۔ اللہ فرماتے ہیں کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا وَيُزَكِّيكُمْ وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ۔ اے میرے محبوب اسی تھانوں او علم سکھایا ہے جڑا اس تو پہلے تسی جاندے نہیں سو۔ وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ، یعنی جی آقا پہلو ہی جان دے سن پھر رب نے سکھایا کی؟ بول دے نہیں، علم الانسان ما لم یعلم۔ اسی انسان تو مراد آمینہ دے لال نے، اسی انسان نو سکھایا ما لم یعلم جڑا اس تو پہلے جان دے ہی نہیں سن۔ یعنی آمینہ دے لال نو پڑھان والا کون ہے؟ اللہ، ڈائریکٹ اللہ، ڈائریکٹ جبریل دے ذریعے۔ غار حراج پہلی وہی آئی نا، اقرا ما نہ بکارین، اقرا ما نہ بکارین۔ جبریل نے پھر اپنے بازوਆਂ چ لے کے آقا نو کٹیا،
اقرا باسم ربک الذی خلق خلق الانسان من علق، یعنی کہ اللہ نے نبی علیہ السلام نے جبریل نے دبایا، جبریل کی دہشت ویکھ کے نبی علیہ السلام نو بخار ہو گیا، تے جا کے اما ختیجہ نو آندے نے زملونی زملونی دسرونی دس میرے تے کمبل اوڑھ دے۔ ختیجہ اج میں او فرشتہ ویکھ کے آیا کہ جڑا اس تو قبل میری نگاہ نے نہیں ویکھیا۔ اللہ، ورقہ بن نوفل دے کول لے گئی اما ختیجہ، انہوں جا کے دسیا تے ورقہ بن نوفل نے کی کیا سی، ختیجہ اج تیرا ہی تاجدار نہیں رہا، پوری کائنات دا تاجدار بن گیا ہے۔ یہ جڑا فرشتہ یہ دیتے آیا ہے، یہ اللہ اپنے خاص بندیاں دے اوتے فرشتہ بھیج دے، یعنی نبی آندے ہی انہوں نے جنوں رب ڈائریکٹ پڑھائے، جڑا رب کو نہ پڑھے وہ نبی ہوندا؟ بولو، کسی انسان نو استاد بنائے وہ کسیٹی دا پتر ہو سکتا ہے، نبی نہیں ہو سکتا۔ جگاں دے پیر آئے ان پڑھاں دے وچوں، مکے چن چڑھیا جد لو ہوئی، مکے چن چڑھیا جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکان نے آیا، راہ پلیاں جاندیاں رائیاں نو، گلی باغ بہشت وخان نے آیا، پھسے ہوئے سن جڑے وچ گناہاں دی دل دل، مشفق باؤں پھڑ بنے لا نے آیا، آؤ دیو مبارکہ سانو لوکو، ساڈے سترے نصیب جگاں نے آیا۔ میرے پیغمبر نے کی پڑھایا ہے؟ ایک قرآن تے اونچی بولو، ایک حدیث۔ علم دا پڑھنا پڑھانا بڑا اونچا عمل ہے۔ نبی دے صحابی حافظ الحدیث امام المحدثین حضرت ابو ہریرہ سب کہہ دو رضی اللہ تعالی، نام انہاں دا عبد الرحمن ہے، کنیت ابو ہریرہ ہے، اور ابو ہریرہ دے نام نہ یہ مشہور ہوئے کیونکہ بلیاں نہ بڑا پیار کر دینے، ہرن دی جمع ہریرہ، بلیاں دے باپ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے کنی ہجری چ اسلام قبول کیتا ہے؟ 7 ہجری چ، اور 11 ہجری دے اوائل چ نبی علیہ السلام دنیا تو گئے، 3 سال 2 مہینے نبی دی مائیت چ رہے، اور 5374 حدیثہ ابو ہریرہ نے زبانی یاد کی تھی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صحابہ دا جیڑا بھی مسئلہ پھسدا سی نا، حضرت ابو ہریرہ کو اوندے سن حدیث سناندے سن، مسئلہ حل ہو جاتا سی۔ اور حضرت ابو ہریرہ وہ شخصیت ہے جنہیں نبی علیہ السلام کو ڈائریکٹ دعا لئی، اللہ میرے ابو ہریرہ تے دی ماں دی محبت مومنین دے دل چ پا دے، اللہ ابو ہریرہ دے حافظے نو مضبوط کر دے، سبحان۔ اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو دن رات نبی دی خدمت کر دے، آپ نو وضو کران دے، آپ علیہ السلام نو کھانا کھلان دے، آپ دی خدمت 24 گھنٹے آپ دے نال ہی رہتے۔ اور نبی علیہ السلام نے انہوں نے ایک نا توشہ دان کی کھجوراں پا کے دیتیاں سے، پتہ جی اس واقعہ دا؟ نبی علیہ السلام ایک سفر تے چلے نے تے آپ نے فرمایا بھی کہے کو کھان واسطے چیز ہے، 1700 دا لشکر ہے، نبی علیہ السلام نے 2 پتھر بننے نے، صحابہ نے 1 بننے ہیں۔ ابو ہریرہ آندے نے محبوب جی میرے کول تھوڑیاں جیاں کھجوراں نے، اے مشکیزے دے اندر مشکیزہ چاڑیا وچوں کھجوراں نکلیاں، 21 کھان والے کنے 1700۔ ابو ہریرہ تھے ذرا وچھا نا دسترخوان وچھایا، آپ نے بسم اللہ پڑھ کے اتنے کھجوراں رکھیاں، فرمایا ابو ہریرہ 10 بندے بلائی جا تے کھجوراں کھوائی جا۔ سبحان اللہ۔ آندے نے 21 کھجوراں وال ویکھاں تے کدی میں 1700 دی لین وال ویکھاں، پر نبی علیہ السلام نے فرمایا سی نا دودھ دا پیالہ پھڑ ابو ہریرہ سارے نو پیا تے بعد چاہ پیوی۔ ہن جتھے ایک نے منہ لایا، جتھے دوجے لایا، جتھے 17 نے منہ لا کے پیتا ہے اوتھے ابو ہریرہ نے منہ لا کے پیتا ہے۔ ابو ہریرہ ہور پی، پھر اور پیتا، ہور پی، اللہ رسول ہن تے 9 چوں ہی دودھ باہر آن لگ پیا، جتھے 17 نے منہ لا کے پیتا ہے
उत्थे ही आमिना दे लाल ने मुंह ला के पीता, इनू पीर आते हैं। सुभान अल्लाह। मेरा पीर अपने मुरीदां दा झूठा भी खाता है। अजकल के पीर दी ते मंजी अलग, बर्तन अलग, बिस्तरा अलग, कमरा भी अलग, फिर कौली अलग, गिलास अलग। थोड़ा पता बर्तन जिन्हों के अलग होंगे ने, अगों तुसीं जानते ही हो बोल। लेकिन मेरे पीर ने तो मुरीदां दा झूठा खादा भी, वो बोलते नहीं यार, इनू ही पीर मनना चाहिए ना। आ अहले हदीसां तो सुन सजना, जे गल्लां सुननियां नी मदनी पीर दियां, जिदी उम्र दी कसम खुदा खावे, ओदियां उंगलां चन्न नू चीर दियां। वजा आसा तो अजब किस गल दा, पत्थरां चों पानी नित चलदा, पंजा उंगलां चों निकलियां पंज नहरा, ए उंगलां नी मेरे पीर दियां। एक लेला ते सवा सिर दाने सी, 12-1300 फौजियां खाने सी। ठुकिया हांडी कनाली विच सोने ने, भुखा निकलियां सारे लश्कीर दियां। आसा तेनू पीर मने जिदे थुक चेनी बरकत। जाबर थोड़ा जहा हांडी च थुकिया, थोड़ा जहा कनाली च, रोटियां पकाई जा, सालन वरताई जा, सारे लश्कर नू खुआई जा। जाबर आंदे ने सारा ही खा के रज गया, ना रोटी मुक्की ना बोटी मुक्की। सुभान अल्लाह, सुभान अल्लाह। एक मौलवी साहब कहने लगे, कारी साहब लै नबी पाक हांडियां ही थुकन डे ने, तुसीं सानू कुल भी नहीं पढ़न देंदे, तेनू पीड़ पैदी है, यूसुफ मसरूरी सानू कुल नहीं पढ़न देंदा। मैं कहा नहीं नहीं, तू कुल ना पढ़िया कर, नबी दी सुन्नत ते अमल कर, तू भी लोकां दी हांडियां ही थुकिया कर। ते पर मौलवी किसी दी हांडी थुकन जाने, सिर भी लोहे दा लैके जाए। आहो क्यों, बीबियां ने छितर भी ते मारने ने ना। मैं तू भी नबी दी सुन्नत ते अमल कर, कुल ना ना पढ़, लोकां दी हांडियां कनाली थुकिया कर। जे तेरा सिर सालम आ गया तो मैनू फड़ लई। अल्लाहु अकबर कबीरा। मेरे पैगंबर दे सहाबी अबू हुरैरा ने 10-10 बंदे, आओ भाई, 10 आए खा गए, 20 आए खा गए, 30 आए खा, 1000 बंदा भुगत गया। खजूरा मुकड़ियां ते एक पासे, कपड़े चो छाला मार मार के बाहर पईयां डिगदियां ने। 1700 खा गया है। मौलाना इब्राहिम मुहम्मदी साहब हाफिज़हुल्लाह बैठे ने, तशरीफ फरमा ने, मेरी जमात दे आलम दीन, अल्लाह ताला इन्हां दी जवानी इल्म व अमल दे अंदर बरकत नाज़िल फरमाए। फरमाया लोगो 1000 बंदा खा गया है, खजूरा मुकियां नहीं, 1700 खा गया है, फिर भी नहीं मुकियां, खजूरा वध गईयां। अबू हुरैरा दे अल्लाह रसूल वधियां खजूरा मैं लल्ला। अबू हुरैरा अपनियां 21 कढ ले। हुण लवांगा 21 पर बरकत की दुआ तू ही कर दे। नबी अलैहिस्सलाम ने 21 खजूरा इधर मेरे वाल वेखो इस तरह फड़ियां ते बिस्मिल्लाह पढ़िया। अल्लाह नजर उठाई, उठी तो दुआ बन गई, झुकी तो हया बन गई, तिरछी हुई तो अदा बन गई, मुड़ी तो कज़ा बन गई। अल्लाह इन्हां च बरकत पा दे। अबू हुरैरा उरा लिया तोशादान, आपने उहदे विच पा दित्तियां। अबू हुरैरा हुण इहनूं मूंदा ना करी, विचों ही कट कट के खांदा रही। अबू हुरैरा आंदे ने ये तोशादान मेरे को 27 साल रहा है। ना सीरत नबी सैयद सुलेमान नदवी रहमहुल्लाह जी 50 वसक यानी 200 मन खजूर कढ़ के ना मैं इस तोशादान चो अल्लाह दे राह च भी दित्ती, खजूरा फिर भी नहीं मुकियां। सुभान अल्लाह। अमीर होए तो फिर एवें दा होए। ये ने दीन दे तालिब इल्म हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला। तारीख़ दमिश्क दे अंदर ना एक वाक़या लिखा, एक बंदे ने ना मसला पूछा, दमिश्क की मस्जिद के अंदर मसला पूछा विरासत का। जिस आलम ने पूछा ने अबू हज़रत अबू हुरैरा दी हदीस सुनाई, वो अगों कहन लगा मैं नहीं अबू हुरैरा दी हदीस नूं मनदा। उस टाइम छत दे विचों एक अज़दहा थले डिगा, वो बंदे दे पीछे लग गया। वो कोई हनफी टाइप सी ना, उहदे पीछे लग गया। दूसरे कहन लगा तौबा कर, तौबा कर। उन्हें तौबा की, सप गुम हो गया। ये आंदे ने अबू हुरैरा गैर फकीह है। ते मैं थोड़ी इमाम अबू हनीफा फकीह, मैं किवें दी फकाहत है? आओ जी तुहानूं दसने फकाहत। एक बंदा आ गया, किसी दे घर वड़ गया चोरी करने वास्ते। एक बंदा बाहर खलोता है,
وہ اندروں سامان کڈ کے کندھ دے اتنے رکھے تے باہر والا پھڑ لے تے چور دواں چوں ہی کوئی نہیں. اے فقاہت ہے. فقاہت دی سمجھ آئی جی کوئی نہیں؟ بولو دواں تے چوری دی حد نہیں لگ سکتی کیونکہ وہ تے پھڑ کے کندھ تے رکھیا ہے تے باہر نے کندھ تو چکیا انہیں کہاں اندروں آندا ہے. میں کیا امام بخاری ایویں دے فقیر نہیں سن، نہ ابو ہریرہ ایویں دے فقیر سن. وہ بول دے نہیں یار کی ہوئے وہ سمجھ بھی آن ڈائی جے کہ اگلی بھی جان. یعنی ہون بھی یہ بات کہی جاتی ہے ابو ہریرہ غیر فقیر ہے، معاذ اللہ علیہ اور میرے بھائیو اگر نبی دا صحابی فقیر نہیں تو پھر کائنات جو فقیر ہے ہی کوئی نہیں. جی حضرت امام بخاری فقیر نہیں، حضرت امام بخاری رحمہ اللہ نے ایک ایک حدیث تے 27 باب بننے نے. مرو ابا بکر فلیصلی بالناس، یہ حدیث امام بخاری صحیح بخاری چ 27 مرتبہ لے کے آئے اور 27 باب اس حدیث تے بنے. اتنی فقاہت ہے امام بخاری رحمہ اللہ دی. اور تھانوں پتہ نہیں 11 سال دی عمر چ امام بخاری رحمہ اللہ نو 70,000 حدیث زبانی یاد سی اور 6 لاکھ حدیث دے حافظ. اور انہاں دے باپ اسماعیل جدو دنیا تو جان لگے تے کہنے لگے لوگوں میں ایک گل دعوے نہ کہنا چاہنا کہ میں پوری زندگی ایک حرام دا روپیہ بھی اپنے گھر دی 4 دیواری چ نہیں واڑیا. میں اپنی اولاد نو حلال کھوایا. حلال کھوان دا پھر اللہ نے فائدہ کی دیتا. اللہ نے محمد بن اسماعیل البخاری دنیا دے بھیج دیتے اور صحیح بخاری 16 سال دے عرصے دے اندر حضرت امام بخاری رحمہ اللہ نے لکھی ہے اور ہر حدیث تو پہلے استخارہ کیتا ہے. تھانوں پتہ ہے ادھی 8 سال حتیم چ بہ کے لکھیا اور 8 سال روضۃ من ریاض الجنہ چ بہ کے لکھیا. اور کہ قرآن تو بعد صحیح ترین دنیا جو صحیح البخاری حدیث دی کتاب جنہوں کائنات دی کوئی عدالت بھی جدی حدیث نو رد نہیں کر سکتی. اور امام بخاری دی فقاہت دیکھیے غیر فقیہ کہنے والوں صحیح بخاری دے شروع دے اندر نیت دے حدیث آندی انما الاعمال بالنیات کہ نیت دا دار و مدار عملہ دا دار و مدار نیت دے وے. آخری حدیث میزان تے آندی. حضرت امام بخاری دی فقاہت دیکھیے کیوں کہ ہر عمل دی ابتدا نیت تو ہوندی ہے اور وہ دی انتہا قیامت نو میزان چوئے گی. سبحان اللہ ماشاءاللہ. گل دی سمجھ آ رہی جی کہ نہیں؟ اور وہ میزان کیڈا کو ہوئے گا پتہ ہے؟ وہ میزان دا ترازو ایڈا بڑا ہونا ہے 7 زمینہ 7 آسمان اس ترازو چ رکھ دیتے جان گے جگہ پھر بھی باقی ہوئے گی. لیکن اس ترازو نو پرنا کنے میں التسبیح نصف المیزان. جڑا بندہ سبحان اللہ کہندا ہے نیکیاں والا پلڑا نیکیاں نہ ادا ہو جاندا ہے. والحمدللہ تملا المیزان، الحمدللہ کہے گا نیکیاں والا پلڑا نیکیاں نہ لبالب بھر جائے گا. یعنی تیری الحمدللہ نے وہ ترازو پرنا جنہوں 7 زمینہ تے 7 آسمانہ نہیں پرنا. 7 زمینہ تے 7 آسمانہ جس ترازو دے پرلے نو نہیں پڑھنا 14 طبقہ نے اس ترازو نو پڑھنا ہے الحمدللہ الحمدللہ. امام راضی رحمہم اللہ نے الحمدللہ ثمانیت احرف الحمدللہ 8 حروف نے. وابواب الجنت ثمانیت جنت دے بوئے بھی 8 نے. فمن قال هذه ثمانیت صفاء قلبہ استحق ثمانیت ابواب الجنہ. جیڑا بندہ بی بی اپنے دلوں ہو گیا الحمدللہ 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 اتو آواز ہوندی ہے تینوں میں جنت دے 8 بویاں دا مالک بنا دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. اس واسطے وہ ترازو دے کول نا ایک کرسی بھی ڈٹھی ہونی ہے جس کرسی تے میرے پیر و مرشد براجمان ہو. انا ارسلناک شاہدا. شاہد دا معنی کی ہے گواہ. گواہ کینوں آندے ہو جڑا تصدیق کرنے والا ہوندا ہے. نبی علیہ السلام دی کرسی ڈٹھی ہوئے گی جبریل کول ہون گے اس ترازو نو جبریل نے چکنا ہے. امتی آئے گا نماز لے کے تصدیق آقا کرن گے یہ دی نماز میری سنت دے مطابق ہے. پھر جبریل اس نماز نو پھڑ کے ترازو چ رکھے گا. گل دی سمجھ آ رہی؟ ترازو چ. تے جے حنفی نماز لے کے آیا تو اتنے نبی پاک نے تصدیق تے نہیں کرنی. وہ بول دے نہیں یہ حنفی نماز پہ جڑا بندہ لے کے آئے گا وہ دی تصدیق آقا کرن گے. وہ بولو تے صحیح یار کی ہویا جی
محمدی نماز دی تصدیق کرنی ہے. میں اگلے دن جمعے چ ممبر تے چڑھ کے قرآن پڑھ کے وضو کر کے گل گئی سی. میں کہا حنفیو تھوڑیاں نمازاں دا قیامت دے دن اللہ دی عدالت چو مچھر دے پر دے برابر بھی تھانوں اجر نہیں لبنا. میں ممبر تے چڑھ کے قرآن پڑھ کے کہہ رہا. کیوں؟ حضرت حذیفہ دے سامنے ایک نے نماز پڑھی کالی کالی، رکوع تو سیدھا بھی نہیں ہوندا، ٹھا سجدے کالی کالی. آپ نے فرمایا اورا ارجع فصلی، نماز دوبارہ پڑھ. انہیں پھر دوبارہ اویں پڑھی، پھر دوبارہ اویں، پھر دوبارہ. حذیفہ نے نماز کدوں تو پڑھ رہے ہیں؟ آندا 40 سال ہو گئے نے. فرمایا 40 سالاں تو ایک نماز بھی نہیں پڑھی. جیڑی نماز پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے مطابق نہیں، وہ نماز نماز ہی نہیں. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن جگاں دے پیر کو بیٹھے نے. آندے نے اللہ رسول کسے بات دی اج نصیحت تے کر دیو. آقا فرماتے نے ابو ہریرہ قرآن پڑھیا کر، قرآن پڑھایا کر، قرآن سکھیا کر، قرآن سکھایا کر. اللہ دے رسول میں قرآن پڑھاں گا پڑھاواں گا منو کی ملے گا؟ فرمایا قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائے گا، تیری قبر تے بلا ناگا 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا. یہ کوئی چھوٹا عمل نہیں. قرآن دا پڑھنا پڑھانا کوئی چھوٹا عمل نہیں. یہ مدارس، یہ مساجد، یہ قرآن و حدیث دیاں فیکٹریاں نے، ورکشاپاں نے جنہیں وچ علماء تیار ہوتے ہیں. اور انہاں لوگاں دی نال تعاون کریا کرو. سب تو بڑا تعاون، سب تو اعلیٰ تعاون، سب تو وہ پیسہ بہترین ہے جڑا مدرسے دے طالبات اور طلبات لگدا ہے. وہ سمجھ بھی آن رہی ہے کہ نہیں؟ یہ تقریر میری کروانی چاہیے سی ادو جدو سارا مجمع سی. بول سب تو بہترین پیسہ جڑا طالبہ اور طلبات لگتا ہے. یہ گل یاد رکھو. یہ جڑے مدارس چو طلباء پیدا ہوتے ہیں یہ مدارس چو پیدا ہوئے جنہ لوگوں نے ساری روٹی دا انتظام کیتا انہوں نے اج برابر دا ثواب ملتا پیا، برابر دا ثواب مل رہا ہے. جامعہ اسلامیہ دے اندر سن 1994 دی گل ہے، اسی احتجاج کیتا استاد جی اتنے گھراں چ روٹی آتی ہے لیکن تسی مدرسے ہی روٹی پکاؤ. جامعہ اسلامیہ چ شروع تو محلے دے گھراں چ روٹی آتی ہے. جدوں دا جامعہ شروع ہویا پنڈ جس وقت محلے دے لوگوں کو پتہ لگا سارے محلے والے مدرسے چ آ گئے. کہنے لگے جی ہم مدرسے ہی روٹی نہیں پکن دینی، اساں گھراں چوں ہی بھیج رہی ہے. جو اسی پکانے ہیں سب تو پہلے اس ہانڈی دے وچوں سالن طالب علم واسطے پا کے رکھیا جاتا ہے. جو اسی گھر کھانے ہیں جڑی جڑی چیز وہی طلباء واسطے آتی ہے، لہذا اساں تے کوئی مرچی نہیں رکھن دینا. اج بھی کھانا محلے دے لوگاں چو اور اس مدرسے چو پڑھ کے کنے کنے علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ اسی مدرسے جو فارغ ہوئے. حافظ محمد گوندلوی رحمہ اللہ اتھی بخاری پڑھاندے رہے. شیخ ابو البرکات ہن شیخ الحدیث مولانا فروغ راشدی صاحب، مولانا اعظم صاحب رحمہ اللہ، کتنے کتنے اکابر لوگ. مولانا اعظم صاحب بھی اسے مدرسے نہیں فارغ، حافظ امین صاحب بھی اسے مدرسے نہیں فارغ، حافظ الیاس اسری صاحب بھی اسے مدرسے نہیں فارغ، محمد علی جاں صاحب بھی اسے مدرسے نہیں فارغ. کنے کو دسا میرے بھائیو؟ یہ مدارس نہ پیار کرو، قاری صاحب نہ پیار کرو. ماشاءاللہ جگہ لئیے ہے 5 مرلے، انشاءاللہ مسجد دی توسیع ہوئے گی اللہ دے فضل و دی رحمت نہ. سارے ساتھی اپنے ساتھیاں دوستاں بھائیاں نو کہو یہ تعاون کرو. انشاءاللہ جڑا بندہ مسجد نہ تعاون کرتا ہے نا قیامت دے دن اللہ انہوں اپنے عرش دے پائے دا گوانٹ دے گا. جڑا بندہ مسجد بناتا ہے، سلسلہ سیادی حدیث ہے. اللہ کرسی دے بیٹھے ہوں گے این جیرانی این جیرانی، میرے گوانڈی کتنے نے بھائی؟ فتقول الملائکۃ ربنا من ينبغي ان يجاورك. اللہ کنا گوانڈیاں دی گل کر دیو؟ فرمایا فیقول این عمار المساجد، جڑے مسیتاں بناندے رہے، مسجد دیاں لیٹریناں صاف کردے رہے، مسجد دا خیال کردے رہے، اج میدان محشر وچ میں رب انہاں نو اپنے عرش تے پائے دا گوانٹ دیاں گا. مسجد کا بنانا کو معمولی کیس نہیں. اس واسطے میرے بھائیو مدارس نہ تعاون کرو، ارا پرانا تعاون کرو. اپنی زکوٰۃ مدارس چلاؤ اور طالبات اور طلباء جنہیں حقدار نے
جڑے دین پڑھ رہے ہیں پوری زندگی یہ جدوں قرآن پڑھتے رہن گے جتھے جتھے جا کے تھانوں برابر دا ثواب ملے گا. حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اللہ بخاری دے حافظ قرآن دے حافظ ترمذی ساری سیاست ہی حافظ سبحان اللہ. شگرد کون؟ مولانا اسماعیل سلفی حافظ محمد گوندلوی سید داؤد غزنوی جیسے شگرد. دنیا تو با فوت ہویا ہے پتر عبد المنان دنیا کی قرآن تو پڑھنا جنت درجے میرے ودن ہے ایتھے آن کے پچھتانا دجے پتر بھی نبی نہیں ہوندے انہوں نے بھی قرآن دے حافظ ہی بنائی جڑ دو. میرے بھائیو علم دا سیکھنا ہن تے ماشاءاللہ طلباء نو اچھا کھانا ملتا ہے بول دے نہیں ہر چیز مہیا ہے بہترین کھانا. سن 1999 دے اندر جدو میں آن کے جامعہ عربیہ جمرید کے داخل ہویا نا تے 4 تو 5 سال تک صبح کھانا دیندے سن ادھر شام نو لمبے دن تے ڈرم دے وچوں سکے ٹکر جڑے ہوندے نے نا وہ میں پانی چ بھگو چھڑنا سا وہ دے اوتے چینی پا کے دوپہر دے ٹائم وہ کھانے اور 5 سال تک میں سکے ٹکر کھادے. اس واسطے میرے بھائیو حافظ عبد المنان وزیر آبادی جدو پڑھنے واسطے گئے سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ دے کول کہنے لگے ارے نبی نے میرے کو کھانے دا انتظام نہیں. کہنے لگے جی وہ میں کر لاں گا. گاجراں مولیاں لے آ کے وہ کھاندے رہے. طلباء اپنے واقف بنے جماعت دے جڑے نال پڑھ دے سن 20-22 سن کہنے لگے بھائی میرے واسطے ایک روٹی دا لقمہ جڑا وہ رکھ دیا کرو. وہ 22 لقمے ہون گے. حافظ عبد المنان وزیر آبادی ٹکرے کھا کے لقمے کھا کے پڑھ دے رہے. ایک دن شاگرد استاد کہنے لگے ارے بھائی نبی نے آتے ہو بیٹھ کے چلے جاتے ہو کچھ آتا بھی ہے؟ فرمایا استاد جی دسو کی سننا ہے؟ سبق سناؤ جنہ پڑھیا ہے. پہلے دن تو لا کے اس دن تک سارا سبق ہی سنا دیتا. حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ نے علم ایویں نہیں پڑھے جاندے. ہن تو پتر کتے بہ گیا تو علم ایویں نہیں ہونتے علم پلیٹ چ پے کے نا ساڈے سامنے پیش کیتا جاتا ہے. ایک حدیث واسطے محدثین کنا کنا سفر کرتے سن. امام بقی بن مخلد رحمہ اللہ دار الاندلس جو چلے جنہوں آج کل سپین کیا جاتا ہے 2 مہینے دا سفر کر کے بغداد پہنچے. امام احمد بن حنبل رحمہ اللہ نے جا کے ملے کہنے لگے امام صاحب میں تھوڑے کو علم پڑھنا آیا دنیا دا کاروبار کرنی آیا. فرمایا میرے تے زبان بندی ہے میں تے گھر چ کہہ دا میں نہیں پڑھا سکتا. امام بقی فرمان لگے میں منگن والا چولا پا کے نا ہاتھ چ کولا پھڑ کے پوری گلی چ منگدا آواں گا جدو میں تھوڑے دروازے تے پہنچا مینوں ایک نبی دی حدیث سنا دیا کرے. پھر اگلے دن پھر منگ دیا جانا وہ حدیث سنانی ہے کو نوی لے کے آ جانا. پھر اگلے دن منگ دیا جانا 300 حدیث امام بقی رحمہ اللہ نے زبانی یاد کر لی. میرے بھائیو خواتین نے بھی بڑی بڑی حدیث یاد کی تھی. بڑیاں بڑیاں خواتین جہاں نے علم دیاں بادشاہ گزریاں نے جنہوں لکھاں نہ حدیث یاد سی. ایسی ایسی خواتین بھی تاریخ کے اندر ملدیاں نے. اس واسطے انہاں بچیاں نو دین پڑھاؤ. دین اپنیاں بیٹیاں نو دین پڑھاؤ. یہ مدرسہ اللہ دی رحمت ہے اور دین پڑھنے والے قرآن پڑھنے والے قرآن حفظ کرنے والے نبی علیہ السلام دی حدیث نہیں صحیح ترغیب و ترہیب. قرآن دا حافظ قرآن دی حافظہ قرآن دا قاری قرآن دی قاریہ جنہوں قرآن یاد ہے انہیں عمل کیتا ہے قیامت نو دے خاندان دے 10 بندے ہون گے جنہ تے جہنم واجب ہوئے گی. اس حافظ قرآن دی شفارش دی وجہ تو اللہ انہوں نے جنت دا ٹکٹ عطا کر دے. یہ کوئی چھوٹا عمل ہے لیکن مسئلہ ہے کہ نبی علیہ السلام نے فرمایا سی عزت تخذ الفیء دیولا والامانت مغنما والزکاة مغرما وتعلم لغیر الدین وعطا الرجل امرأته وکہما وادنا صدیقہ وکصحابہ وظہرت الاصوات فی المساجد وصاد القبیلة فاسقهم وکان زعیم قوم ارزلهم واکرم الرجل مخافت الشرہ وشربت الخمور ولان آخر هذه الامت اولها فارتقبوا عند ذلك ريحا حمراء وزلزلة وخسفا ومسقا وقذفا وآیت تتابع کا نظام ان کو اصل کو قرب قیامت دنیاوی تعلیم عام ہو جائے گی. مدارس برباد ہو گئے جڑے پرائیویٹ سکول جگہ جگہ دے بنے نے آباد ہو گئے اور انہاں سکولاں چ لکھاں روپیے فیس دینے ہزاراں روپیے فیس آن جان دا کرایہ وکرا. لیکن اس پڑھائی دا فائدہ کی ہے
جدو بچہ انجینئر بنیا ڈاکٹر بنیا وکیل بنیا جج بنیا بہت بڑا فلاسفر بنیا لیکن پیو دی میت اگے پئی اینو جنازے دی دعا ہی نہیں آتی تیرے لکھاں لگے کس کھاتے چ گئے اگلے دن ایک ڈاکٹر ایم بی بی ایس فوت ہویا ہے بہت بڑا سرجن دا اگو پتر بھی ایم بی بی ایس تے پیو دی میت تے کھلو کے بیٹا آندا ہے ابا دنیا دیاں ڈگریاں تے دے کے ٹر گیا جنازے دی دعا یاد ہی نہیں کرائی میرے بھائیو کچھ فکر لاحق کیجئے اگر 4 پتر نے ایک بیٹا اپنے دین واسطے وقف کر دیو شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ حافظ عبداللہ صاحب دی میت پئی سی شیخو پوری فرمان لگے حافظ 2 کام کر کے ٹر چلے تیری نجات واسطے ہی کافی نے تبلیغ تے جڑی کیتی ہو دے علیحدہ ہے نا ایک تو چوک چ مسجد بنا چلے قیامت تک جو قرآن حدیث بیان ہوئے گا تینوں برابر دا ثواب ہے دوجا 2 بیٹے تو عالم دین بنا چلے دوویں حافظ تے دوویں عالم یہ دونوں پتر تیری نجات واسطے کافی نے وہ باپ کنا خوش نصیب ہے خود بھی عالم ہوئے گو بیٹا بھی عالم بن جائے خطیب بن جائے مولانا عتیق الرحمن پسلوری اللہ دی جوانی چ برکت عطا فرمائے ماشاءاللہ خطیب ہی نہیں بخاری بھی پڑھا رہا ہے مسلم پڑھا رہا ہے اللہ تعالیٰ دی جوانی چ علم و عمل دے اندر برکت عطا فرمائے میرے بھائیو اے اصل صدقہ جاری ہے اگو دوسرا بیٹا بھی ماشاءاللہ آیت کا 5ویں سال چ پڑھ رہے ہیں اس تو چھوٹا یہ سارا کریڈٹ انہاں دی ماں نو جاندا ہے جیڑی والدہ انہاں دی فوت ہوئی ہے میری وائف اللہ دی قبر نو اپنے نور نہ منور فرمائے سب تو پہلے مرکز بیت المعمور دے اندر اپنا ذاتی مکان ویچ کے 50 لاکھ روپیہ اس عورت نے دیتا کہنے لگی آپ سب جا کے بیانہ دیو اور مرکز بیت المعمور الحمدللہ وہ دیاں 4 منزلہ اس وقت بن چکیاں نے ٹائل لگ دیئے پئی الحمدللہ تراتر کام ہو رہا 10 مستری الحمدللہ لگے وہ مرکز بھی وہ دے واسطے صدقہ جاری ہے وہ دے بچے بھی وہ دے واسطے صدقہ جاریاں نے میں بھی وہ دے واسطے صدقہ جاریاں اللہ تیری ولیہ جتھے لیٹی ہے وہ دی قبر نو جنت دی کیاری بنا اور پائی عبدالحفیظ ثاقب صاحب دی قبر تے بھی اللہ کروڑا رحمتہ نازل فرما میرے بھائیو اے یہ اصل صدقہ جاری ہے حضرت قاری صاحب نے انہاں دا بیٹا عطا الرحمن اللہ دی جوانی چ برکت عطا فرمائے انہوں بھی دین دا کم کرن دی اللہ توفیق عطا فرمائے اس طرح تسی بھی سارے بیٹھے ہو ساڈے کوئی باپ عالم دین نہیں سن کہ ساڈے پیو شیخ الحدیث سن خطیب پاکستان سن میرے ابا تے زمیندار آدمی سن جٹ زمیندار جٹ فیملی نے تعلق لیکن میری ماں نو بڑا شوق سی ساڈے پنڈ 2 دن دی کانفرنس ہوئی 2ویں دن علماء دا کھانا میری امی نے پکانا میں کہا امی ہور کسی نو بھی پکان دیو کہنے لگے پتر یہ گل نہیں کہنی انہاں علماء دی میں خدمت کران گی اللہ تینوں عالم دین بنائے گا تو اس واسطے بیسیکل جڑا بندہ کسی عالم خطیب دی عزت توقیر کرتا ہے نا وہ دی بیک سائڈ تے ضرور ہے کہ وہ دا باپ وہ دے وڈے بھی علماء دی عزت اور احترام کرتے رہے تو جڑا بندہ عالم اور خطیب دی عزت نہیں نہ کردا وہ سمجھو کہ وہ دے وڈے بھی خطیب تے عالم دی عزت نہیں کرتے رہے اللہ تعالیٰ سانو سارے نو کتاب و سنت دا سچا تابعدار بنائے میں تے ادھا گھنٹہ لے کے حاضر ہویا سا لیکن ٹائم